کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غم خار ہووے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، تے پیار دے بدلے پیار ہووے، چھٹیا بدل دے وطنانوں جتھے بندہ بندہ بیکار ہووے۔ سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، اچھی آنکھوں سبحان اللہ۔ سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، جس دیا انگلا چن اسمانی چیر دیا۔ سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا۔ میں سارے جگ دے سردار نبی دیاں زلفاں دا تذکرہ کر رہا ہاں، میں اپنے نبی دیاں زلفاں دا تذکرہ کر رہا ہاں۔ سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا۔ ہن میں دعا کر لگا ماں، اللہ سونیا جننے بندے مسجد دے اندر آئے نے اور جنہ بندیاں نے پروگرام کروایا، میں دعا کر لگا ماں، اللہ سونا آنکھوں سبحان اللہ، ایک دفعہ پھر کہہ دو سبحان اللہ۔ سو ہے دل دی تمنا ریاض الجنت دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نوں رج کے وخا دے، ریاض الجنت دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نوں رج کے وخا دے، رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں
مدینہ سحری کرانا لے افطاری ویلے سحری کرانا لے افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے میں مکہ بھی دیکھا مدینے بھی جاواں میں سجدے چ پہ کے تے رب نو مناواں میں سجدے چ پہ کے تے رب نو مناواں میری آس مولا کری معاف مولا میری آس مولا کری معاف مولا میرے سارے عیبات پردے تو پا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے آخری دو جملے پڑھ کے اجازت چاہواں گا کیا لے کے آیا بندہ